ٹر جا سرکار نظر رکھ دے جس پاسے بھی ٹر جا سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے صدیق ہے ناج صدا صدیق ہے ناج صدا جڑے یار تو وک جاندے کوئی شے وی نہ گھر رکھ دے جڑے یار تو وک جاندے کوئی شے وی نہ گھر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے سرکار کا امتی سے تعلق اللہ کیسے نبھاتے ہیں حضور کرم کے تعلق بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے ہر شے جو سرکار مدینہ تو سرکار مدینہ تو سلطان مدینہ وی اوتی جھولی نو بھر رکھ دے سلطان مدینہ بھی اوتی جھولی نو بھر رکھ دے چاہتے معاف کرے رب تیری تقصیرہ رب تیری تقصیرہ کیسے سونے دے غلاماں دے جا قدمات سر رکھ دے سونے دے غلاماں دے جا قدمات سر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے اور یہ حضور علیہ السلام کے غلام
اور ان کی بارگاہ سے وابستہ فقیر اپنی منزلوں میں کیا ہے، ان کو اللہ رب العزت نے کیا فضیلتیں عطا کی ہیں. دیکھیں بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے، خالی نہ سمجھ بیٹھے آقا دے وزلاد جوہری نے قدماچے گوہر رکھ دے، وزلاد جوہری نے قدماچے گوہر رکھ دے. بیٹھنے مدینے وچ دو جگ دی خبر